ضرور تانی دیکھیا کر دی۔ بخاری شریف اندر لکھی آئے میری آقا دے دل دا ٹکڑا سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم، میں قربان جاما سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم دا بیٹا ہے تے میری آقا دا نواس ہے، موت دی کشمکش اندر تے دنیا تو جان والا ہے نا یارو جان دے ہو ماپیاں کولوں انہاں موقعاں تے صبر نہیں ہویا کردا، ماپیاں دیاں کھمبر سپیندیاں نے اکھاں ڈل پیندیاں نے نا میری آقا علیہ السلام دا نواسا تے سیدہ زینب دا بیٹا دنیا تو جان والا ہے، سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ نو بلایا، اسامہ میرا پیغام میرے بابا دی طرف لے جاؤ، میرے بابا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جا کر کے پیغام دے دیو، محبوب جی تشریف لے کر کے آؤ نا تو نواسا تے سیدہ زینب دا بیٹا موت دی کشمکش اندر تے دنیا تو جان والا ہے نا موت نہیں دیکھیا کر دی، اے کسے نبی دا نواسا ہے، اے کسے نبی دا بیٹا ہے، اے نبی رسول ہے، موت والا فیصلہ برحق کے لوگوں تیان کرے آجے۔ حضرت اسامہ میری آقا نو جا کر کے خبران دین دینے تے میری آقا علیہ السلام کسے اسلام دے اہم کام اندر مصروف نے، آقا فرمان دینے اے میرے پیارے اسامہ رضی اللہ تعالی عنہ واپس تشریف لے جا، میری پیاری زینب نو جا کر کے کہہ دے پیاری زینب صبر کر کے دکھائی، صبر والا دامن اتھوں نہ جان دے تے سیدہ زینب دیاں کھمبر سپیندیاں نے، سیدہ زینب ٹائم مار کے رو پیندیاں نے کہ دیاں نے اسامہ میرے بابا تشریف لے کر کے آنگے نا، جدو میں اپنے بابا نو دیکھاں گی میرا صدمہ کم ہو جائے گا، میں قربان جاما یارو میں یہ تھے کو اور پیغام دینا چاہنا، رب دا واسطہ دے کر کے کہاں گا او یارو انہاں بیٹیاں نو دکھ آئے، انہاں بیٹیاں نو صدمہ آئے نا فوراں باپ دے دروازے تے پہنچ جاندیاں نے، انہاں بیٹیاں نو دکھ نہ دیا کرو، انہاں بیٹیاں دے دل نہ دکھایا کرو، تسی نہیں جان دے ہو انہاں بیٹیاں دا پیار، تسی نہیں جان دے ہو انہاں بیٹیاں دی محبت، یارو اچھے میں نقصہ کھچنا چاہنا ماں جان دے ہو دیا قلبی نو اپنی بیٹی نو اس طرح دفن کر رہے آئے تے بیٹی رو کر کے پتہ ہی کی کہیں دیئے نہ میں روماں نہ میں پیسے منگا تے نہ میں تیرے والے آواں بے بابل مینو ایتھے کلیاں چھڑ کے نہ جامی تے میں روندی روندی مر جاواں تے جس دن روز قیامت ہو سی تے جس دن روز قیامت ہو سی تے اللہ دے دربارے اس دن لب لمانگی ابو میں اٹھے تینو تے لے لنگی بدلے سارے یارو اینا بیٹیاں نو دکھ نہ دیا کرو، تسی نہیں جان دے ہو اینا بیٹیاں نو دکھ آئے نا تے بیٹیاں فوراں ماپیاں دے دروازیاں تے آ جاندیاں نے، او اینا پہنا نو دکھ آئے ویران دے دروازیاں تے آ جاندیاں نے، نا اینا پہنا نہ دل دکھایا کر، نا اینا پہنا نو ستایا کرنا، یارو میں کیڑی گل دسنا چاہنا ماں سیدہ زینب کہندیاں نے اسامہ اگر میرے بابا تشریف لے کر کے آنگے بے آقا دی زیارت کرانگی میرا صدمہ کم ہو جائے گا، حضرت اسامہ پھر تشریف لے جان دینے محبوب جی تشریف لے کر کے آؤ تو ڈی پیاری زینب صبر ضرور کر رہی ہے
پر اکھاں اندر آنسو نے تے روئی جا رہی ہیں اکھاں اندر آنسو آ جانا یہ تیرے میرے کنٹرول اندر نہیں یہ تیرے میرے وس دی گل نہیں دی یار اکھاں دا رونا جائز ہے پٹنا جائز نہیں دا اکھاں دا رونا جائز ہے بابا کرنا جائز نہیں دا اکھاں دا رونا جائز ہے سر تو ڈپٹا اتارنا جائز نہیں دا اکھاں دا رونا جائز ہے گرے بان چا کرنا جائز نہیں دا حضرت اسامہ تشریف لے جاندے نے محبوب جی تشریف لے کر کے آؤ توڑی پیاری زینب دیاں کھاں چنگاں سونے تے سیدہ زینب رو رہیاں نے آقا جی تشریف لے کر کے آؤ میری آقا دے نال 10 صحابہ نے تے میری آقا چل پہندے نے چل دیاں میری آقا علیہ السلام سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم دے کارندر تشریف لے کے آندے نے میری آقا دے نال حضرت معاذ بن جبل حضرت سعد حضرت سعید حضرت ابو عبیدہ بن جرح حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے میری آقا دے نال حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ نے دیگر صحابہ نے میری آقا اپنی بیٹی دے گھر اندر داخل ہوئے نا یارو میں اس طرح کہا کرنا میرے نبی نے اپنی بیٹی دیاں اکھاں در آنسو دیکھے ہونگے تے میرے نبی دیاں اکھاں برس پئیاں ہونگیاں اور تسی مابے آئے ہو میں توڑے کل رب دا واسطہ دے کر کے ایک سوال کرنا ماں یار میں نو داسنا باپ کسے باپ اپنی بیٹی دے کار اندر جائے نا تے بیٹی دیاں اکھاں در آنسو ہونا تے یار باپ دا دل ٹوٹ جاندہ ہے باپ دیاں اکھاں برس پئیندیاں نے نا میری آقا علیہ السلام دیاں اکھاں در آنسو آ جاندے نے میری آقا اپنی پیاری زینب نو سینے نہ لا لیندے نے میری آقا نے اپنے نواسے نو ہتھاں تے اٹھا لے ہے ادھر موت دا پیغام آ جاندے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع میری آقا دا نواسا دنیا تو چلا جاندہ ہے تے یارو میرے نبی دی بیٹی سیدہ زینب رو رہیاں ادھر میرے نبی دی اکھاں درمیاں سوا جاندے میرے نبی دے کہ یار اگے بڑھ دے میری آقا نو کہندے سونیاں تسی روندیاں نو حسان والے تسی روندیاں نو تسلیاں دین والے آپ روئی جا رہے ہو تسی اپنی بیٹی زینب نو کہہ رہے ہو پیاری زینب اکھاں دران سونا بہا آقا فرماندے نے صحابیو اکھاں دارونا رحمت کہو سبحان اللہ بخاری اندر لکھی آقا فرماندے نے صحابیو اکھاں دا رونا رحمت ہے میں قربان جاما میرے نبی نے اس مقام تے دسے اب موت ایک اٹل فیصلہ اور موت ایک حقیقت ہے موت آ کر کے رہ گی موت تو کوئی نہیں بچ سکدا جے یارو اے تا اللہ دے قرآن نے تینوں تے مینوں بار بار دس دیتا ہے موت آ کر کے رہ گی ہر حال اندر موت آ کر کے رہ گی مینوں اے دسو آج تک کوئی موت تو بچ سکے آئے آج ساڈا کوئی ساتھی بیمار ہو جائے نا ویر بیمار ہو جائے اسی ہاسپٹل لے جانے اسی جناب ڈاکٹر نو بلانے حکیم نو بلانے طبیب نو بلانے ڈاکٹر تے حکیم طبیب سانو جواب دے دیں اسی فوراں جرنل ہاسپٹل میاؤں ہاسپٹل اور جناب اسی فلاں ہاسپٹل اندر اپنے مریض نو لے جانے
اور ڈاکٹرانو جا کر کے کہنے ہاں جناب سب کچھ وک دے وک جائے ساڈا مکان وک دے وک جائے دکان وک دیئے وک جائے ہر چیز وک دیئے وک جائے پر اللہ ساڈے ویر نو شفاواں عطا کر دے اللہ ساڈے ویر نو صحت عطا کر دے وے اور میں سوال کرنا وا MBBS ڈاکٹر بھی موجود نے نرساں بھی موجود نے ہر مرض دی دوائی بھی موجود ہے ادھروں موت دا پیغام بھی آ گئی ہے اللہ دسنا چاہندے نے اور دنیا جہان دیو لوگو جیڑا میں رب نے وقت مقرر کر دیتا ہے ایک منٹ دور دی گل ہے ایک سیکنڈ نہ گھٹ سکدا ہے تے نہ ود سکدا ہے